میرے انتہائی واجب الاحترام عزت مآب جناب محترم چوہدری محمد اسلم صاحب دے نور چشم، جناب چوہدری مبشر مکن صاحب، انہاں دے پردیس جان دے سلسلے دے وچ ایہہ تقریب منعقد کیتی گئی ہے۔ اللہ پاک انہاں نوں اپنی حفظ و امان دے وچ رکھے اور انہاں نوں اپنی کرم دے نال، اپنی شفقت دے نال اتھوں لے جاوے اور اپنے کرم دے نال ہی انہاں نوں واپس لے آوے۔ سارے سجناں دیاں دعاواں۔ دوستو، ٹائم کافی گزر گیا ہے۔ میرے محترم بھائی، میرے بہت پیارے ویر جناب سردار احمد یار مکن صاحب، اللہ پاک انہاں نوں سلامت رکھے، اس ڈیرے نوں وی وسدا رکھے، جنہاں اپنے شہزادے واسطے اس تقریب نوں سجایا ہے۔ میرے محترم بھائی جناب حاجی ریاض لاوے توں تمام سنگت انہاں دی تشریف لایا ہے، بھائی اصغر صاحب، میرے محترم جناب چوہدری محمد فیاض مکن صاحب، رئیس اعظم آف چک 98، 98، 98 آئل فری چینجر، جنہاں سرگودھے ریلوے روڈ تے، انہاں دے سربراہ جناب حاجی انصر حیات سجرا صاحب، میرے بیٹے، سارے اس پروگرام دے کرتے دھرتے۔ دوستو، میرے محترم بھائی، اج اک ایسی شخصیت ساڈے درمیان موجود ہے، کسے نوں اج دس بہویے نا بھئی اساں تیرے نال پیار کرینے آں، اوہ ہو بڑا اوکھا ویندا ہے۔ پر بہرحال اک ایسی شخصیت موجود ہے جنہاں دا ناں طالب حسین درد ہے، جس بندے دے اسی بہت فین آں۔ اللہ پاک اس نوں صحت عطا کرے اور اساں دوستاں دے درمیان ہمیشہ اس نوں قائم رکھے۔ جی، میرے محترم بھائی جناب رائے سجاد حسین ڈڈی صاحب ساڈے درمیان موجود ہن جناب۔ اس پروگرام دے ریکارڈنگ انجینئر جناب غفار ساؤنڈ سروس، نیو لاری اڈا خوشاب، میرے محترم بھائی جبار صاحب، جناب بھائی عبدالستار صاحب۔ جی، حاجی ریاض صاحب دا میں سب توں پہلے جناب، میرے محترم بھائی حاجی محمد ریاض آف لاوا، جناب دی بہت مہربانی کہ تساں اپنے بھائی دی، اپنے عزیز دی تقریب نوں آ کے سجایا ہے، تہاڈی بہت مہربانی۔ جناب چوہدری خالد للہ صاحب، آل امریکہ، انہاں دی کوئی میرے اتے فرمائش وی ہے، اگے انہاں the phone آیا، اوہ وی جناب پوری کرنی ہے۔ جناب چوہدری فلک شیر کرمال صاحب، اوہ وی جناب ساڈا بڑے مہربان ہن۔ دوستو، چند منٹ میں جناب دے، انشاءاللہ زیادہ تہانوں تکلیف کوئی نہ دیساں۔ سب توں پہلے حسب عادت اک قطعہ عاجزی دا جناب دی خدمت وچ عرض کرساں، اس توں بعد دنیا داری دے دو چار شعر سنا کے اجازت منگساں۔ دو جہاناں دے رب، بھائی محمد ریاض صاحب، نہایت اہل ذوق لوک، خیر ہے، لوڑ ہوئی تے میں منگ لیساں۔ اے میں پانی پیا۔ نہایت توجہ جی، بالکل نواں قطعہ 0 میٹر پیش کر رہیا۔ میں آکھیا میرے بھرا دا پروگرام ہے، ڈبہ بند جی۔ دو جہاناں دے رب اتنی توفیق دے، تیرے در تے کھلوون دا ول آ ونجے۔ بڑی مہربانی۔ دو جہاناں دے رب اتنی توفیق دے، تیرے در تے کھلوون دا ول آ ونجے۔ بہوں گناہگار ہن، بس تیرے خوف توں میری اکھیاں نوں روون دا ول آ ونجے۔ بڑی مہربانی میرے محترم بھائی چوہدری احمد یار مکن سجرا صاحب جی۔ جناب ملک خالد محمود ٹوانہ صاحب، جناب دی بہت محبت، جناب دا پیار، نہایت توجہ جی۔ بڑی قیمتی گل میں پیش کر رہیا جناب دی خدمت وچ۔ دو جہاناں دے رب اتنی توفیق دے، تیرے در تے کھلووݨ دا ول آ ونڄے۔ ٻہوں گناہگار ہن، بس تیرے خوف توں میری اکھیاں نوں رووݨ دا ول آ ونڄے۔ بے یقینی دی مرضاں توں جند چھٹ ونڄے، کھوہ عقیدت دے جووݨ دا ول آ ونڄے۔ بے یقینی دی مرضاں توں جند چھٹ ونڄے، کھوہ عقیدت دے جووݨ دا ول آ ونڄے۔ دل دا ویہڑا گناہواں توں سیاہ ہو ڳیا ہے، لا الہ نال دھووݨ دا ول آ ونڄے۔ مہربانی جناب میرے محترم بھائی طالب حسین درد صاحب۔ بے یقینی دی مرضاں توں جند چھٹ ونڄے، بھائی اصغر صاحب، کھوہ عقیدت دا جووݨ دا ول آ ونڄے۔ دل دے ویہڑا گناہواں توں سیاہ ہو ڳیا، لا الہ نال دھووݨ دا ول آ ونڄے۔ جینوں پڑھ کے میں تیرے قریب ہو ونڄاں، ایہہ جئی تسبیح پرووݨ دا ول آ ونڄے۔ جس نوں پڑھ کے میں تیرے قریب ہو ونڄاں، ایہہ جئی تسبیح پرووݨ دا ول آ ونڄے۔ مہربانی جناب سردار مبشر میکن صاحب، میرے محترم بھائی چوہدری محمد اسلم صاحب دے نورِ چشم۔ دل دا ویہڑا گناہواں توں سیاہ ہو ڳیا، لا الہ نال دھووݨ دا ول آ ونڄے۔ جینوں پڑھ کے میں تیرے قریب ہو ونڄاں، ایہہ جئی تسبیح پرووݨ دا ول آ ونڄے۔ کر نگاہ خاص میری پیشانی اتے، او تیرے بوہے تے ڈھووݨ دا ول آ ونڄے۔ خشک پئی اے اڄاں مٹی اعمال دی، خشک پئی اے اڄاں میدی اعمال دی، نال ہنجواں دے دھووݨ دا ول آ ونڄے۔ سوہݨیا، تیری رحمت دے دریا وچوں او مینوں مٹکا ڈبووݨ دا ول آ ونڄے۔ سوہݨیا، تیری رحمت دے دریا وچوں مینوں مٹکا ڈبووݨ دا ول آ ونڄے۔ راہ صاحب، سوہݨیا، تیری رحمت دے دریا وچوں مینوں مٹکا ڈبووݨ دا ول آ ونڄے۔ کیوں تیرا سب کجھ ہے، توں عطا کیتا ہے۔ تیرا سب کجھ ہے، توں عطا کیتا ہے۔ عاجزی تا حیات قبول ہو ونڄے۔ او میں زمانے دی شاہیاں نوں کے کرنا ہے، مینوں بس تیرے ہووݨ دا ول آ ونڄے۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ جی۔ بڑی مہربانی جناب میرے محترم بھائی چوہدری اشفاق وڑائچ صاحب، جناب دی بہت محبت۔ ایہہ میری مجبوری قدرتی بس انجے نا ہے، شروع توں اس تے میری اݨ بݨ رہندی ہے مائیک نال جی۔ اک ہور قطعہ تہاڈی خدمت ہی پیش کر رہیا۔ ضرورت دے ترازو تے کسے خوددار نوں رکھ کے۔ بڑی مہربانی۔ پیچھے کر لے۔ ٹھیک ہے، بس ٹھیک۔ بھائی اصغر صاحب، حاجی صاحب، جناب سردار احمد یار میکن صاحب، ضرورت دے ترازو تے کسے خوددار نوں رکھ کے، کسے بازار دے چوک اچ او بے وزنا تلیوے نہیں۔ کسے ضرورت دے ترازو تے کسے خوددار نوں رکھ کے، کسے بازار دے چوک اچ او بے وزنا تلیوے نہیں۔ خدا دے فیصلے دے وچ ترمیم نہیں ہوندی۔ خدا دے فیصلے دے وچ کدی ترمیم نہیں ہوندی۔ کسے دی بخت دی کدھ نال سر اپنا بنیوے نہیں۔ نصیباں نال لڑ کے بندے اکثر پار ٹپ ویندے۔ نصیباں نال لڑ کے بندے اکثر پار ٹپ ویندے۔ ازمائشاں دی چھلاں توں جو اس ویلے ڈریوے نہیں۔ سجن تاں قیمتی پھل اے جو خوشبو لے کے رکھ چھوڑو۔ سجن تاں قیمتی پھل اے جو خوشبو لے کے رکھ چھوڑو۔ کیہڑا فائدہ جو نظراں، ہاں، سجن تاں قیمتی پھل اے جو خوشبو لے کے رکھ چھوڑو۔ کدی گلقند بنا کے نال انگلی دے کھویوے نہیں۔ بندے اسمان توں ڈھہ کے عموماً اٹھ کھلوندے ہن۔ جناب سردار چوہدری فیاض میکن صاحب، بندے اسمان توں ڈھہ کے عموماً اٹھ کھلوندے ہن۔ کیہڑا فائدہ جو نظراں چوں بندہ گر کے اٹھیوے نہیں۔ اوہدا کردار، نہایت بھائی طالب حسین تہاڈی نذر، میں مصرع کر رہیا۔ اوہدا کردار دی صف وچ کھلوون لوگ نہیں دیندے۔ اوہدا کردار دی صف وچ کھلوون لوگ نہیں دیندے، جدوں تائیں معیار اتے بسر زندگی کریوے نہیں۔ سنگت دے کان حیات اپنا بندہ تن من لٹا چھوڑے، حبیب ابن مظاہر وانگ پچھاں وت ہٹیوے نہیں۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ جناب، جناب دی محبت، بڑی مہربانی۔ شعر میں تہاڈی خدمت وچ پیش کر رہیا۔ مہربانی میرے بھائی، جناب دے میرے واسطے کروڑاں، جناب دی محبت۔ ایہہ جو زندگی ہے، ایہدا کے بھرواسا۔ بھائی ریاض صاحب، بھائی اصغر صاحب، ہاں۔ ایہہ جو زندگی ہے، ایہدا کے بھرواسا، دیہنہ چڑھدے ڈھلدے راہندن۔ ایہہ جو زندگی ہے، ڈڈی صاحب، جناب رائے سجاد حسین ڈڈی صاحب، ایہہ جو زندگی ہے، ایہدا کے بھرواسا، دیہنہ چڑھدے ڈھلدے راہندن۔ کئی قسماں دے، کئی شکلاں دے بندے سنگ اچ رلدے راہندن۔ تے وت جیویں جیویں وزن حیات کریوے، آپے فرق نکلدے راہندن۔ او جھنڈے لگے ہوئے چنگیاں نیتاں دے، ساری زندگی ہلدے راہندن۔ بڑی مہربانی، بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میرے محترم بھائی طالب حسین درد صاحب، جناب چوہدری فیاض میکن صاحب، جناب اج دی تقریب دے دولہا جناب سردار مبشر حسین میکن صاحب، جناب۔ ہاں، چلو بھائی، نواں شعر ہے جی، بالکل زیرو منٹاں تے۔ او میں انجے کڈھ بیٹھا اپنے آپ بھتریے انصر سجرا دے اگے۔ تے اس مڑ ہن جناب نہایت توجہ جی، انشاءاللہ۔ نہیں جی نہیں، انشاءاللہ۔ حاجی صاحب توجہ۔ دل کچ توں ہی نازک شے ہوندن، گل سانبھ لیا ادراک اچ۔ بندہ گل نوں سنبھال کے ذہن اچ رکھ لے۔ دل کچ توں ہی نازک شے ہوندن، گل سانبھ لیا ادراک اچ۔ ترٹ ونجن تاں آپے رک ویندن، خط لکھے ہوئے سنگت دی ڈاک اچ۔ ہاں، دل کچ توں ہی نازک شے ہوندن، گل سانبھ لیا ادراک اچ۔ ترٹ ونجن تاں آپے رک ویندن، خط لکھے ہوئے سنگت دی ڈاک اچ۔ تے اللہ پاک حیات سلامتی رکھے۔ جناب سردار فیاض میکن صاحب، اللہ پاک، انصر سجرا صاحب، اللہ پاک حیات سلامتی رکھے ہر سجن دی جبھ بے باک اچ۔ بندے قیمتی سجن ونجا باہندن کئی وار مذاق مذاق اچ۔ بڑی مہربانی جناب سردار صاحب، جناب، ہاں، سجن ونجا باہندن کئی وار۔ جناب میرے محترم جناب چوہدری اشفاق وڑائچ صاحب، مہربانی جناب۔ جناب حاجی محمد ریاض آف لاوا، جناب حاجی صاحب دی ساری ٹیم، مہربانی شہزادے، بڑی مہربانی۔ جناب سردار مشبر میکن صاحب، نور چشم جناب سردار جی۔ صحیح گل ہے جی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ دل میرے محترم، میرے واسطے بڑے فخر دی گل ہے کہ سردار مبشر میکن صاحب مینوں حکم دتا ہے، جناب سردار فیاض میکن صاحب، جناب دی بہت محبت، دوویں ساڈے بہت پیارے اور بہت چیف گیسٹ جناب ساڈے اس اج دی تقریب دے، اور دوویں افسر ساڈے، اللہ پاک انہاں نوں ہور ترقی دیوے۔ اساں تاں انہاں نوں ویکھ کے جیندے ودے آں، سدھی جہی گل ہے۔ تے انہاں دا حکم ہے، شعر دوبارہ۔ دل کچ توں ہی نازک شے ہوندن، گل سانبھ لیا ادراک اچ۔ ترٹ ونجن تاں آپے رک ویندن، خط لکھے ہوئے سنگت دی ڈاک اچ۔ مہربانی جناب سردار احمد یار میکن صاحب، رئیس اعظم آف کوڑا کھوہ۔ ترٹ ونجن تاں آپے رک ویندن، خط لکھے ہوئے سنگت دی ڈاک اچ۔ تے اللہ پاک حیات سلامتی رکھے ہر سجن دی جبھ بے باک اچ۔ بندے قیمتی سجن ونجا باہندن کئی وار مذاق مذاق اچ۔ بڑی مہربانی، اللہ پاک سجناں نوں سلامت رکھے۔ بندہ جس کشتی وچ آپ ہووے، اوہدی لازمی خیر منگیوے۔ بڑی مہربانی سردار صاحب۔ بندہ جس کشتی وچ آپ ہووے، بھائی ریاض، ذرا توجہ۔ بندہ جس کشتی وچ آپ ہووے، اوہدی لازمی خیر منگیوے۔ کسے ہور نوں بوڑن واسطے اس وچ نہ قطعاً سوراخ کریوے۔ کیوں جداں بڈے تاں آپ وی نال ہویندا ہے۔ گل یاد حیات رکھیوے، جس تیل اچ میل زیادہ ہووے، نہ ابھر کے بلدے ڈیوے۔ بڑی مہربانی، بڑی مہربانی جناب، جناب جی۔ اچھا، مہربانی جناب چوہدری جناب رائے سجاد حسین ڈڈی صاحب جی۔ جناب۔ جی۔ بیٹا یار، ریکارڈنگ ہوندی پئی، لفظ تھوڑے شائستہ استعمال کرو، مہربانی جناب دی۔ بندہ، میرے بھائی ملک ریاض صاحب دا حکم ہے، شعر دوبارہ۔ بندہ جس کشتی وچ آپ ہووے، اوہدی لازمی خیر منگیوے۔ کسے ہور نوں بوڑن واسطے اس وچ نہ قطعاً سوراخ کریوے۔ کیوں جداں بڈے تاں آپ وی نال ہویندا ہے۔ گل یاد حیات رکھیوے، جس تیل اچ میل زیادہ ہووے، نہ ابھر کے بلدے ڈیوے۔ بڑی مہربانی جناب۔ دو تن شعر جی، بس اس توں بعد میں اجازت منگ رہیا۔ اک میرے بیٹے انصر حیات دی فرمائش ہے خصوصی۔ کسے سوہنے ہک دیہوں شام دے ویلے انجے کن چوں جھمکا لاہیا۔ بھائی ریاض، بڑا اچھوتا جیہا تخیل ہے۔ کسے سوہنے ہک دیہوں شام دے ویلے، راز صاحب، در صاحب، کسے سوہنے ہک دیہوں شام دے ویلے انجے کن چوں جھمکا لاہیا، اسے ویلے چڑھیا ہویا بھا سونے دا لگا بالکل بھوئیں تے آیا۔ تے شالا حسن حیات ناراض نہ ہووے۔ او جنہاں عاشقاں وی ازمایا، اوئے انہاں قبر دی گود وچ ویندیاں تائیں وت جگر توں ہتھ نہیں چایا۔ بڑی مہربانی، بہت شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے اک دو شعر ہور جناب۔ ہووے جتنی بھکھ تس، ڈڈی صاحب، ہووے جتنی بھکھ تس، لنگھدیاں نوں بندہ غرضاں نال نہ تولے۔ ہووے جتنی بھکھ تس، لنگھدیاں نوں بندہ غرضاں نال نہ تولے۔ تے جھیڑے ادن حیات کدا نہ مکے، بندہ پچھلیاں جدن پھرولے۔ تے میں ہکی واری آکھ چا، میری نہیں نبھدی۔ او پراں چھوڑ لے خصمیں رولے، وت نت ودا دس میرے دشمناں نوں، اسی کدی نہ آپس وچ بولے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی جی۔ جی، او میں خالد صاحب دی فرمائش پوری کر کے تے میں اجازت منگ رہیا جناب۔ جی۔ چلو، انہاں دی نذر وی کر دینے آں جناب، انشاءاللہ تعالیٰ۔ میں چوہدری خالد صاحب دی فرمائش آئی امریکے توں، میرے بڑے مشہور شعر ہن، اگے ساریاں دے سنے سنائے ہن۔ بس دو سرو دے بوٹے ایں نیڑے نیڑے کھلوتے ہن، پرے دی ہوا گھلی ہوئی ہے۔ ہک جھولدا جھولدا اس نوں وائیں گلوندڑی پیندا ہے، دوآ جھولدا جھولدا اس نوں وائیں گلوندڑی پیندا۔ بڑا پیارا جیہا منظر ہے جناب چوہدری اشفاق وڑائچ صاحب، بڑا پیارا جیہا منظر ہے۔ سامنے ہک بندہ ایہہ منظر ویہدا بیٹھا۔ سرو دا بوٹا بیلی نوں مل کے پچھاں ہٹیا ہے۔ اس دی نظر اس بندے تے پئی ہے۔ سرو دا بوٹا اس توں پچھدا ہے، ہائیں اللہ دا بندہ، تینوں ساڈا پیار پسند نہیں آیا؟ اس آکھیا، نہیں نہیں، مینوں تہاڈا پیار بڑا پسند آیا۔ اس آکھیا، وت توں رنا کیوں ہے؟ اس بندے ہنجو وی پونجھے ہن، ہنجو پونجھ کے سرو دے بوٹے نوں آہدا ہے، توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جے کول ہے۔ توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جے کول ہن۔ لے سرو دیاں بوٹیاں چساں، ساڈے نال تاں لگدیاں حد کر چھوڑی، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ تے تینوں وسدا ویکھ کے لڑھ پئیاں ہن، بھائی اصغر، تینوں وسدا ویکھ کے لڑھ پئیاں ہن اکھ چوں سدھراں دیاں تساں۔ او جد اندر حیا سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ مہربانی جناب، جناب چوہدری خالد آف امریکہ، جناب للہ صاحب، جناب چوہدری فلک شیر کرمال صاحب، جناب حاجی جی، جناب چوہدری خالد للہ صاحب، جناب دی، حاجی صاحب دی طرف جناب دی بہت محبت جی۔ ہاں، او وی میں سنانا جناب۔ تے ایہدا جواب سنا کے میں، جس ویلے اس ایہہ گل کیتی نا، سرو دے بوٹے نوں ارمان لگا، اس آکھیا، یار میں تاں کسے دا دل ڈکھا بیٹھا۔ سرو دا بوٹا اس توں معذرت کردا ہے، اس بندے توں، اوہنوں آہدا ہے، توں نہ گھبری، اللہ سجن ملیسی۔ توں نہ گھبری، اللہ سجن ملیسی۔ رکھ دل اچ یار تسلیاں۔ میں وی نکا جیڈا ہاموں مالی توں، کئی سال میں رنبیاں جھلیاں۔ تے جداں سجن حیات گواہ ڈھا ویسے، تے بختاں دیاں پھٹ پئیاں کلیاں۔ ہن دیہاڑ اچ پنج پنج وار ملیندا ہے، نہیں رہیندیاں اکھیاں جھلیاں۔ نہیں، نہیں، کوئی نہیں جی۔ او انج ہے نا جی۔ جی، میں او حاجی صاحب دا، میں نا ہک تھوڑی جہی میں گل ایہہ ذہن تے آ گئی ہے جی۔ حاجی صاحب، سچی کر کے سجن ونجاونا ہویا، نہ کتن کریون سچیاں۔ اے تسی ہن میں فرمیندے آئے نا، سچی کر کے سجن ونجاونا ہویا، نہ کتن کریون سچیاں، جیہڑے کھنڈ کھاون دے عادی ہوون، انہاں کدی نہ مرچاں پچیاں۔ تے کس آپ نوں لا کے چپ کر ونج، انجے کدی نہ سنگتاں بچیاں، مینہ لوین حیات تاں بھردیاں ہن، جے کندھاں جیہڑیاں ہوون کچیاں۔ بڑی بڑی مہربانی۔ تے مہربانی بیٹا جی۔ او جناب، میں راہ صاحب دا دو صرف جوڑے، ہک راہ صاحب دا، ہک انہاں دی فرمائش سنا کے اجازت مانگ۔ ٹھیک ہے جناب۔ راہ صاحب دے نواں شعر ہے جی۔ بھئی جتھوں تیر آیا، میری نظر اتھائیں آئی، تائیں تیر چکا نہ سگیا۔ ڈڈی صاحب، جتھوں تیر آیا، میری نظر اتھائیں آئی، تائیں تیر چکا نہ سگیا۔ کیوں دیدار دے آخری موقع نوں اس وقت گوا نہ سگیا۔ تے میرے ہتھ آئی موت حیات دی بازی، مینوں پتہ جتھوں آندا پیا ہے، جیہڑا گھلیندا پیا۔ میرے ہتھ آئی موت حیات دی بازی، پر اوہنوں شرم دیوا نہ سگیا۔ ہکو ہے ارمان جے مردیاں واری اوہدے قدماں چ آ نہ سگیا۔ بڑی مہربانی۔ آخری شعر جی، اے میرے بیٹے انصر حیات دی، حاجی صاحب دی خصوصی فرمائش ہے بھائی۔ جداں ہسڑے دل ملاقاتاں دی تیتھوں منگن خیرات آ وینا۔ جداں ہسڑے دل ملاقاتاں دی تیتھوں منگن خیرات آ وینا۔ اکھیں ٹھارن کان جناب دے در تے ذری پاون جھات آ وینا۔ تے جداں مل کے ہٹنا قسم خدا دی، پریشانیاں وات آ وینا۔ تیری نبھدی اے، ساڈی نہوں نبھدی، اسے کان حیات آ وینا۔ مہربانی جناب، بہت شکریہ۔